ایڈیاں لکھ جانا تے 2 لکھ دیاں ہون میں اللہ دے نام تے قربانی کر دی جاؤں میرے مصطفیٰ کریم نے علماء جس پہلے جناب آلو بی بی نے واضح پیغام لیتا ہے انہیں جلتے ہوئے کڑا جنہیں تیل ابلدہ پہ آئے آڈر دیتے نے دیا بیٹیاں نو پہلے سٹیا جائے پھر انہوں ہی پکڑ کے سٹ دیتا جائے ان دی ایک بیٹی 4 سال دی بعض نے 6-7 سال دی بھی لکھی ہے ایمیں پکڑ کے ہونے والا تو جلہ ادھر جس پہلے ان دی ماں دے پہلو بھی چکھچے آئے میں تیرے تو سوال کرنا یار ایمیں کسے دی بیٹی ان دے پہلو تو کھچی جائے اس پہلے جناب اولاد والے ہیں دے کلیجے تے کی گزر دی ہے اوہ بیٹی نو کوئی جھڑک دے دے اتنی بھی برداشت نہیں ہو دی گھر وچ کوئی بیٹی نو جھڑک دے وے تے پیو تے ماں برداشت نہیں کر دے تے کہنا چاہنا جی بیٹی دے والد تو پکڑ کے انہوں آگ دی جانب کھجیٹیا گیا ہے اس پہلے ماں دے حوصلے ہونا کی عالم ہوئے گا اس پہلے انہوں اٹھا کے بل دے ہوئے سوس کڑا دے اندر سٹے آئے اس پہلے جلاد آیا ہے انہیں ہوتی دوسری بیٹی جڑی اجے اممہ کہنا بھی نہیں جان دی جڑی دودھ پیون والی ہے جڑی 6 مہینے دی چھوٹی جی عمر رکھن والی ہے اس ویلے ہوتی لات تو پکڑ کے بے دردین المان دی اس گودی بھی چکھچیا گیا ہے ایک لمحے واسطے ماں نے سوچیا ہے بیٹی نو بچا لواں یارا کچھ بھی ہوئے ماں ہی ہوتی ہے کچھ بھی ہوئے ماما ہی دیئے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمان دے کہ باغاں دے وچے ہریل توتا اڑدا ڈالی پر ماما باجے محمد بخشا آج کون کرے رکھوالی یہ سلمان اپنی بیٹی دی درد بری چیخ سنیے ایک لمحے واسطے ماں دے دلچ خیال آیا ہے پر اللہ اتنی وڈی قربانی ضائع تے نہیں ہوون دینا وہ دی شہید بیٹی دی روح میں سامنے آئی ہے تے آکے آندھی ہے اماں گھبراوی نا اماں پریشان ہوئی اے اگ دے پردے تو پار لنگن دی دے رہے اے تو گزرن دی دے رہے تینو جنت دے دروازے بھی نظر آ جمن گے جنت دی سونی خوشبو بھی آنا شروع ہو جائے میرے بیلیو دوسری بیٹی چلی گئی ہے وہ بھی جناب عالم مالک کے حقیقی دنوں تے صدقہ ہو گئی ہے اور جس ویلے انہیں والا تو پکڑیا گیا اپنی جان بچا لے بچنا چاہنی ہے تے سر رکھ دے فرعون لے قدمہ دے اللہ تے اس ویلے سورت نے آکھے آئے جنیاں دھیاں کھند سامنے مر جاون ذرا غور کرو نے زندہ رہ کے کی کرنا ہے میں نو کوئی زندگی دے شوق نہیں میں اپنے مالک واسطے جے میں دھیاں واریاں نے میں جان بھی وارا گی اس ویلے پوچھیا تیری آخری خواہش تیری آخری زندگی دی کوئی خواہش اس پہلے انہیں کیا میری ایک کو خواہش ہے جدوں میں مر جاواں ایک کو کھڑے وچ میں نو تے میری دھیاں نو دفن کر دے آج میں اپنی بیٹیاں نال زندگی نہیں گزار پائی میں اپنی بیٹیاں دی قبر دے اندر رہنا چاہنی ہوں جس پہلے انہوں نے شرط منظور کر لئی انہوں بھی جلا دیتا گیا ہے اس پہلے اللہ کریم نے اے ایمان بی بی آسیہ دے سینے وچ منتقل فرما چھوڑے کہ بی بی آسیہ اس ویلے کلمہ پڑھ گئی ہے جناب موسیٰ دا فرعون پریشان ہے ایک ہی کر گئی ہے روٹی بند پانی بند جناب ساری چیزاں بند تے بی بی آسیہ دی زبان تے اللہ دا ترانہ ہے آخری وقت بی بی نو ایویں صلیب دے اتے لٹکاون واسطے جس ویلے ہتھاں وچ میخاں ماریاں کندھیاں وچ میخاں ماریاں پیٹ وچ وڈی ساری میخ مار کے لکڑی نال جوڑ دتا گیا ہے ایویں بی بی نو ٹنگن لگے جس ویلے بی بی دے خون دے قطرے زمین تے گردے پہنے اس ویلے بی بی نے بے ساختہ دعا منگی ہے رب ابن لی عندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی
من القوم الظالمین۔ میرے اللہ جنت چ میرا گھر بنا پر اپنے نیڑے بنا۔ جدو مالک نے دعا سنی ہے تمام مسالک دے علماء نے لکھے اللہ نے پردے ہٹائے اپنی بھی دید کرائی ہے نل جنت بھی دکھائی ہے۔ بی بی آسیہ اس ویلے مسکراون لگ پئی ہے، دیکھن والے کہنے نے اوے تینوں اس ویلے اسی تیری عقل ماری گئی ہے۔ فرمایا عقل میری نہیں ماری گئی، عقل تہاڈی ماری گئی ہے۔ اگر تساں او منظر ویکھ دے جو میں ویکھیا اس سونے نو ویکھ دے جنہیں یوسف نو حسن دی اساں سب دعوے کرنا لے اساں بڑے عاشق پر عشق میں نہیں ہوندا۔ عشق تے سولیاں تے چڑھ کے بھی اپنے محبوب دے نعرے مار دائے۔ تساں کیسے عاشق ہو ایک چھوٹے جے جھوٹے پرچے تو خوف زدہ ہو کے گھراں وچ بہ جاؤ۔ ایک آدھی محبت ایک اور چیز دا نام اس واسطے کسے آکھیا سی عشق دیاں اگاں نہیں اوڑیاں جاندیاں لگ عشق دیاں اگن لگ جان۔ مصطفیٰ کریم نے علامہ جسل اس بی بی دی قبر تو میرا نبی گزریا 2500 سال بعد۔ میرے مصطفیٰ اس معاشرہ تے ہوندیاں دو بیٹیاں دی قبر تو گزرے 2500 سال بعد۔ اج تو تقریباً 4000 سال پہلے او دوویوں دی قبر وچوں تیرے تے میرے نبی نو جنت دی خوشبو پئی آ۔ اس واسطے سونے ہو اس واسطے آکھ گیا سی بابا میں قربان تینا دی باہو تے قبر جنا دی جیوے۔ اس واسطے سونے ہو کوٹھیاں دا آباد ہونا کمال نہیں، قبراں دا آباد ہونا کمال۔ میرا تے تیرا نبی چلے سواری چلدی چلدی بیت المقدس دے باہر لجپال آئے، جبریل نے سواری بننی ہے، اندر جلوہ گری نبیوں نے استقبال کیتا۔ میرے سرکار دیکھ رہے نے کون امام بڑے، جناب آدم نے میرے تے تیرے باب آدم نے ہاتھ پکڑیا حضور دا جتھے تو ہمیں سونیا تیرے بغیر کیڑا امام بڑے، بولو تو صحیح۔ مسلح تے کھڑا کیتا، دوجے لفظاں وچ پیغام دیتا، نماز میرے مصطفیٰ دے پیچھے پڑھ کے دنیا نو دسیا نبیاں وچوں اندی برابری دا کوئی نہیں، متاں کوئی برابری کر بیٹھے۔ ایسے واسطے جناب اعلیٰ انبیاء نے اقتدا کیتی ہے میرے تے تیرے نبی دی، اور کوئی مننے نہ مننے جناب اعلیٰ سر سید ورگے کئی موزی تے خبیث انگریزاں نو خوش کرن والے اس معجزے دا انکار کرن تے باویں جو مرضی آکھ دے رہے، لیکن حضور دے نوکر کل بھی کہندے سن اج بھی کہندے پین کہ یا مصطفیٰ خیر الورا تیرے جے کنوں کواں تیرے جیا تیرے نہیں کلوں کواں تیرے جیا تیرے۔ مصطفیٰ کریم نے علماء بس ہی دعا کرو اللہ زندگی دے وے یا موت دے وے حضور دے پیارے چ دے، آمین کر۔ بس فرمائش دا ایک شعر پورا کری دے یہ کی یاد کرنگے کس سخین الپالا پیاس اچھا بولو منگو دعا شالا انجدہ نصیب ہوئے جدوں آوے موت سانو جدوں آوے موت سانو سونا قریب ہوئے
منگو دعا شالا منگو دعا انج دا کی پوچھ دے ہو میرے تو سوہنے دیاتا کی پوچھ دے ہو میرے تو آقا دیاتا جنوں خیر پاوے سونا جنوں خیر پاوے سونا نہ کدی غریب ہوئے منگو دعا انج اے یار بچہ خوشبو والا بڑی دیر دا پھر دا پہ آئے تے انہوں سارے اس تقریر چینوں جھڑکن لبیاں نے پیسے بھی لبی میں نو بالکل نہ دیو پیسے اے 100 روپیہ میرے طرف بھی پیش کر لیکن اندو اے پھرے میں شیر پڑھنا تُسا انہوں نظرانہ اچھا بولو مطلب سمجھو کہ میرے نال آیا ہے ٹھیکیداری کی دے تو آڑے پنڈی رہتا انہوں پتہ ہی ہے میں نو عادت نہیں ہے اللہ معاف کرے نہ میں اس واسطے اپنے نال لات خان بھی نہیں رکھدا ایسا جن واسطے اعلان کیتا جائے کہ سلاب زدگانے چوئیں ایلو ماشاءاللہ مصطفیٰ کریم علام منگو دعا شالا انجدہ جدو آکے وچ قبر دے سوہنا قدم ٹکاوے جدو آکے وچ قبر دے سوہنا قدم ٹکاوے قدمانو چملاواں میں قدمانو چملاواں میں منظر عجیب ہوئے منگو دعا شالا اجدا اور عظمت حسین پاک دی میں کی دساں تہاں عظمت حسین پاک دی میں کی دساں تہاں بڑے آج دی سواری بڑے آج دی سواری رب دا حبیب ہوئے منگو منگو دعا شالا انجدا نصیب ہوئے اب ادھار رہا آسمانہ دی سیر تے جنت دی سیر ادھار رہا بلال دا نکاح اچھا بولو ادھار رہا عرش تو گزرنا ادھار رہا محبوب دے تحفے پر ایک گل سنو اللہ نے ہر عبادت زمین دے اتے حکم ارشاد فرمایا پر ذہن وچ رکھ نماز اتنی قیمتی ہے مالک نے اپنے کول بلا کے تواڈے واسطے بھیجی تے حبیب دا دتا تحفہ ضائع کیتا جاندا ہے کہ قبول کیتا جاندا ہے جیڑی تسبیح حضور دے جالی نو لگ کے آئے نا تینوں لکھ روپیہ کوئی دے وے تو ویچے گا نہیں کہ اے میرے حبیب دے جالیاں نو لگی ہوئی ہے حجر اسود نو لگی ہوئی ہے حجر اسود نو لگی کوئی چیز تو دیویں گا نہیں کسے نو اوے جن دے صدقے حجر اسود نو تے جالیاں